میرے مصطفیٰ نے فرمایا ہے اوے باپ دے رشتے داراں نال پیار کرنا وے انہاں چاچیاں نال پیار کرنا وے انہاں تایاں نال پیار کرنا وے اے غلط دستور بن گیا اے غلط رویہ بن گیا کہ چاچے شریک ہو جاندے نے اوے سنگیو تائی شریک ہو جاندے نے اوے نانا میرے کریم دے جناب اعلی فرامین دے مطابق تسی عمل کرتے جایا جے تسی پیغام نو سینے چ لے جایا جے پھر ویکھیو خیرات کنج دی ملے گی اے کرم کنج دا ملے گا اور جناب اعلی اے وجدان ساؤنڈ سیال کون اے جڑی ویڈیو پہ بندی ہے انہاں دے تھرو میں ایک پیغام دینا چاہنا وا انہاں چاچیاں نو پیغام انہاں تایاں نو پیغام کدی بھتیجیاں دے مال تے نظر نہ رکھے آجے کدی بھتیجیاں دے پراپتی تے نظر نہ رکھے آجے اگر ویر چلے گئے نے انہاں بھتیجیاں نال پیار کرنا وے انہاں بیٹھیاں نال پیار کرنا وے کہ جناب اعلی انہاں دی اندر تینوں تیرے ویر دا چہرہ نظری آ جاوے گا اس پرادیاں وفاواں یاد ہی آ جان گیاں اے جس وقت رویے اچھی ہو جان اے چاچے بھتیجیاں نو سینے لا لین اے تائے بھتیجیاں نو سینے لا لین اے دستور اچھا ہو جاوے گا گھر دا ماحول اچھا ہو جاوے گا اور میں پیغام دے رہا ہاں او ویراں نو بھی پیغام جے او ساتھیاں نو بھی پیغام ہے اور تسی بھی پیغام لے کے چلے جایا جے بڑی بڑی جناب اعلی مکان بھی رب دے گا عزتاں بھی رب عطا کرے گا گڈیاں بھی رب عطا کرے گا اگر تیرے نصیب چویا رب بڑی دولت عطا کرے گا لیکن کبھی ویراں نو رلایا نہ آجے سنگیو ویراں نو بچا لینا بیٹیاں نو بچا لینا تیاں دا حق ادا کر دینا میں اور جس وقت والدین اس کائنات چو چلے جاویں اور جناب اعلی اے بیٹیاں بڑی لچن رکھے بڑیاں شرماندیاں ہوئیاں اپنے والدین دے ویڑے چی ہوندیاں نے کہ دیاں ہن دل نہیں کردا باپ بھی چلے گیا ہے ماں بھی چلے گئی ہے میں کہوں نہ بہنہ دے سر تے جناب اعلی سہارا بن جایا جے آسرا بن جایا جے اپنیاں بہنہ نو سینے لا لے آجے کبھی باپ دی کمی محسوس نہ ہو دے آجے کبھی ماں دی کمی محسوس نہ ہو دے آجے رب کائنات دی قسم انہاں رشتیاں نو بچا لے آجے اوے ویراں نو سینے لا لے آجے نکے ویراں نو سینے لا لے آجے بھائی عمر فیضان صاحب سے پیغام بھائی جناب اعلی فرقان وال سے پیغام دے رہا ہاں اپنے چھوٹے ویراں نو سینے لا لینے اپنے ویراں نو سینے لا لینے اے جناب اعلی اے باپ والا شفقت والا حد انہاں دے سراں تے رکھ لینا وے انہاں نو پتہ لگ جائے ساڈا باپ نے دنیا تو چلے گیا ہے جناب اعلی اے باپ دا سہارا تے دنیا تو چلے گیا وے لیکن ساڈے ویر ساڈے سراں تے موجود نے اپنے ویراں نال پیغام کرنا وے اپنے ویراں نال محبت کرنی ہے آؤ پھر میں جناب اعلی اپنی بات نو سمیٹدا جاواں میرے مصطفیٰ نے فرمایا حضور فرمایا چوتھا پیغام ہے وے چاچیاں نال بھی پیار تایاں نال بھی پیار خالہ نال بھی پیار پھپھیاں نال بھی پیار مامیاں نال بھی پیار کرنا وے ہن ذرا پنجواں حق سماعت کرے آجے میرے مصطفیٰ نے فرمایا ہے حضور امام الانبیاء نے فرمایا میرے قریب نے فرمایا ہن پنجواں حق جڑا عطا کرن لگا میرے مصطفیٰ دی بارگاہ چوں جڑا خیرات تقسیم کرن لگا میرے مصطفیٰ نے فرمایا ہے اولاد دی ذمہ داری اولاد دا پنجواں حق اے وے اپنے ماپیاں واسطے بخشش دیاں دعاواں کرنیاں نے اپنی ماں واسطے بخشش دیاں دعاواں کرنیاں نے اپنے باپ واسطے بخشش دیاں دعاواں کرنیاں نے کائنات رہنے والوں جس وقت اولاد نیک ہوئے اولاد نمازی ہوئے اولاد قرآن پڑھن والی ہوئے اولاد سخاوت کرن والی ہوئے جس وقت اولاد مسجد چی آ جاندی ہے پیشانی سجدے چ رکھ لیندی ہے اتحیات دی صورت چی آ جاندی ہے ربنا غفر لی والی والدی جس وقت کلمات ہی آ جاندے نے میرا کیتا ایمان ہے مسجد بھی پاک لباس بھی پاک جگہ بھی پاک ہے پیشانی جناب اعلیٰ سجدے دی زینت بنی ہوئی ہے اپنے رب دی بارگاہ چ بیٹھا ہویا ہے اور جس وقت خوبصورت کلمات پڑھے گا ربنا غفر لی والی والدی ربنا غفر لی والی والدی جس وقت کلمات پڑھے گا جس وقت کلمات پڑھے گا میرا کیتا ایمان ہے ماں دا بیڑا بھی پار ہو جانا ہے
بابے دا بیڑا بھی پار ہو جانا ہے جڑی اولاد 5 ٹائم مسجد چ آ جاوے پیشانی سجدے چ رکھ لوے اپنے رب دی بارگاہ چ ہاتھ چک لوے مولا میں گناہگار ہاں میں سیاکار ہاں میں بدعمال ہاں لیکن آج یہ ماں قبرستان چلے گئی ہے او بابا قبرستان چلے گیا ہے جنہ میرے تے بڑے احسان فرمائے جنہ بڑیاں شفقتاں فرمائیاں جنہ بڑا پیار کیتا ہے اللہ میں دعا کرنا میری ماں دی بھی بخشش کر دیا جے میرے باپ دی بھی بخشش فرما دیا جے عقیدہ اج دی خوبصورت محفل پاک بسلسلہ سال ثواب ساڑے برادر مکرم بابا جی رانا شمس الدین مرحوم عبد سال ثواب دی بزم دے اندر تسی تے میں حاضر ہاں بابا جی صوفی خدا بخش مرحوم عبد سال ثواب واسطے بھی تسی تے میں اکٹھے ہوئے برادر مکرم برادر اکبر جناب محترم بھائی حافظ عمر فیضان صاحب برادر مکرم برادر اکبر بھائی فرقان شمس صاحب بھائی فراز شمس صاحب بھائی عثمان صاحب بھائی فرحان صاحب تمام برادران نے اپنے ابا جی حضور دے اصال ثواب واسطے اج دی خوبصورت محفل پاک دا اہتمام کیتا ہے دور و نزدیک تو مہمان حاضر ہوئے او دعا کو ہاں کہ اللہ خالق کائنات میرا ٹیاڈا آنا بیٹھنا اج دی یہ ذکر دی محفل سجانا اللہ بارگاہ دے اندر قبول فرمائے مالک قبولیت دا درجہ عطا فرما کے بابا جی واسطے ذریعہ نجات بنائے جنت الفردوس اللہ اعلیٰ مقام عطا فرمائے منو جس چیز دا حکم ہویا ہے میں انشاءاللہ کچھ چند مروزات آپ احباب دے سامنے پیش کر کے انشاءاللہ جلدی دے نال دعائے خیر والے سلسلے دے اندر اسی آنے ہاں تو سامی جانے میں میرا طویل سفر کر کے لاہور قصور پہنچنے بس برکت ہو جائے پاکہ دا ذکر ہے خالق کائنات نے قرآن دے اندر اعلان فرمایا وَقَدَا رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا رب تعالیٰ نے فرمایا کہ عبادت میں خدا دی کرنی ہے احسان ماپیاں دے اتے کرنا ہے محبت والدین نل کرنی ہے احسان والدین تے کرنا ہے کیسا خوبصورت قرآن نے مضمون بیان فرما دیتا کیسا قانون بیان فرما دیتا کہ عبادت رب تعالیٰ دی کر دے جایا جے احسان والدین تے کر دے جایا جے کیسا خوبصورت مقام ہے اس باپ تک کی مقام ہے اس ماں تک کی مقام ہے کہ جس دے احسان کرنے دے حکم نو رب نے اپنی عبادت دے ذکر دے نال متصل فرمایا ہے دورو نزدیک تو مہمان آئے ہو بڑی مہربانی بڑا سونا نماز ظہر تو لے کے سنتے پئے ہو لیکن فقیر دیکھ کی کلمات سونے دے پانی نہ لکھن والے دل تے اتارنے نے میں بات عرض کر رہے ہیں کہ اس ماں دا کی مقام ہے کس ترازو جسی ماں دے وزن نو اور باپ دے مقام دے وزن نو تو لگے جنہ دا ذکر رب قرآن چ بیان فرما رہے ہیں جاگ دے بیٹھے ہو بڑی مہربانی توجہ دے نال کلمات سماعت کرنے نے دوبارہ جملہ جناب دی بارگاہ رپیٹ کر کے پیش کرنا میں بات عرض کر رہی ہوں اس ماں دا کی مقام ہوئے گا جنہ ذکر رب اپنے قرآن چ بیان فرما رہے ہیں اس باپ دا کی مقام ہوئے گا کہ جس دا ذکر رب اپنے قرآن بیان فرما رہے ہیں انہاں تے احسان کرنا انہاں نال پیار کرنا انہاں نال محبت نال پیش آنا انہاں دے تمام معاملات نو دیکھنا احباب گرامی قدر کیسا مقام ہے والدین دا آؤ میرے مصطفیٰ جان رحمت صلی اللہ تعالیٰ علیہ وسلم حدیث دا سہارا لما حدیث دا اثر لما بات تھوڑی جی ہور واضح ہو جائے بات تھوڑی جی ہور کھل جائے توجہ میرے میں رکھے
بیٹھے جے انشاءاللہ گل سمجھ آئے گی. میں بات عرض کر رہا کہ مصطفیٰ جان رحمت صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم آپ دی بارگاہ سجی ہوئی ہے. میرے کریم دی بارگاہ چ ایک صحابی حاضر ہوئے نے بارگاہ رسالت دے اندر ہاتھ بن کے عرض کیتی آقا جی نمازاں میرے دامن قرآن دی تلاوت میرے دامن زکات تے خیرات میرے دامن دے اندر بڑا بڑا نمازاں تے مانے قرآن تے مانے زکات تے خیرات تے مانے جڑا تمام عبادات ریاضات نو وقت تے پورا کر دے اس دی عظمت نو سلام پیش کر رہے ہیں. لیکن نماز دامن چوے قرآن دامن چوے زکات دامن چوے خیرات دامن چوے. حضرات اعلانیہ جملے ہیں ہر چیز دامن چوے لیکن سینے دے اندر والدین دا پیار نہ ہوئے والدین دی محبت نہ ہوئے والدین دے اتے احسان کرنے والا تمام معمولات نہ ہو. پتہ چلیا نمازہ ضائع قرآن دی تلاوت ضائع زکات ضائع خیرات ضائع. تسی کہو گے حضرات ذرا دسو تے صحیح کہ مقام کتھوں ملے گا رتبہ کتھوں ملے گا ماں کنج راضی ہوئے گی بابا کنج راضی ہوئے گا نمازہ کس طرح قابل قبول زکات کنج قبول ہوئے گی خیرات کنج قبول ہوئے گی. توجہ میرے میں رکھیا جے کریم دی بارگاہ میرے مصطفیٰ دی بارگاہ حضور دی بارگاہ چ غلام حاضر ہوئے عرض کیتی سونےاں نمازہ میں پڑھن والا زکات میں دین والا خیرات میں دین والا تمام عبادات ریاضات نو میں پورا کرنا. سونا دسونا نمازہ قبولیت دے مقام تے زکات قبولیت دے مقام تے خیرات قبولیت دے مقام تے میرے حبیب کائنات ڈائریکٹ جواب عطا کر سکتے سن لیکن کریم نے ڈائریکٹ جواب نہیں فرمایا. میرے مصطفیٰ نے فرمایا جڑے حضور نے کلمات فرمائے حضور فرمایا غلام گھر ماں ہے وے گھر بابا ہے وے غلام نے ہاتھ بننے سونیا ویڑے چ ماں بھی ہے وے ویڑے چ بابا بھی ہے وے تے جے تسی سبحان اللہ دی خیرات پیش کرو میرا عقیدہ ایمان ہے جڑا حبیب دی محفل جا کے بیٹھا ہے او والدین دا بھی فرما بردار ہے او دے سینے چشک مصطفیٰ دی دولت بھی وسدی ہے کیونکہ دجے بندے دا تے اے پکیزہ بزم دے اندر کام بھی کوئی نہیں نہ مالک بلاندے نے نہ توفیق دیندے نے نہ وہ ایسی پکیزہ بزم دے اندر آندا ہے. والدین دے فرما بردار ہاتھ بلند ایک باری سبحان اللہ دی خیرات دیو عشق دے ویڑے چلیے. جڑے بندیاں دے ہاتھ ٹھیک نے بیماراں نو معافی ہے بزرگاں نو میں نہیں کہنا نوجوان ہاتھ بلند کر کے سبحان اللہ. آ مسلمان بھائیو امام الانبیاء مدینے دے تاجدار حضور امام الانبیاء نال پیار کرنے والوں پھر سنو باپ دا مقام سنو ماں دی شان بھائی فیضان عمر صاحب دے والد گرامی دے اے سالے ثواب دی وزن پیانے والوں اے جناب اعلیٰ بھائی شمل صاحب دے اے سالے ثواب دی وزن پیانے والوں ہن ذرا کلمات نو سنبھال کرے آجے میرے آقا کریم دی بارگاہ میں حضور امام الانبیاء دی بارگاہ میں میرے کریم دا خوبصورت دربار سجی ہو جائے حضور دی بارگاہ چ غلام حاضر ہو جاوے بارگاہ رسالت جی آ کے ہاتھ بننے عرض کیتی سونیا میں نمازاں بھی پڑھن والا ہوں میں قرآن دی تلاوت بھی کرن والا ہوں میرے دامن چ خیرات بھی ہے وے میرے دامن چ عبادت اور ریاضت اور سخاوت بھی ہے وے اے سونیا ذرا دسیا جے میریاں نمازاں جناب اعلیٰ رب دی بارگاہ چ قبولیت دا مقام پا گئیاں نے میری خیرات رب دی بارگاہ چ قبولیت دا مقام پا گئیاں نے. ہن ذرا انہاں جملیاں تے لطف لے آجے میرے مصطفیٰ نے فرمایا غلاما کملی والیا حکم ہوے فرمایا ویڑے چ ماں ہے وے کائنات چ رہنے والوں جنہ دے ویڑے چ ماواں ہون اوتھے رحمت دی برسات ہوندی جے اوتھے رحمت دیاں بارشاں ہوندیاں جے جنہ ویڑیاں چ بابے دی چار پئی ہوے اس ویڑیاں چ رب دی رحمت ہو جاندی جے اوتھے رب دا فضل ہو جاندا وے اوتھے کریم دی رحمت ہو جاندی ہے. اوے کدی ماں نو ستایا نہ جے کدی بابے نو رلایا نہ جے کائنات چ رہنے والوں اوے جنہ دیاں ماواں رس جاندیاں انہاں دا رب ناراض ہو جاندا جے جنہاں دا باپ ناراض ہو جاوے انہاں دا خدا ناراض ہو جاندا جے. اے فقیر ہوئی پیغام دے رہی ہاں اور گلی گلی پیغام دے رہی ہاں اے جناب اعلیٰ اے گفتگو سن کے تساں چلیاں نہیں جانا اے وجدان ساؤنڈ اے جناب اعلیٰ سیالکوٹ اے سوشل میڈیا تے جڑی ویڈیو پئی بندی ہے اے جس وقت سوشل میڈیا تے چل جانی اے پردیسیاں بھی جملے سننے جے اے پاکستان دے نوجواناں بھی جملے سننے نے اے سعودی
انڈیا چ رہن والے آ اے پردیسیاں بھی جملے سن لینے نے فقیر دا کلمات ایک ایک ذرا سینے چ لے کے جایا جے اوے لوکوں ماواں راضی ہو جان اوے رب راضی ہو جاتا ہے ماما راضی ہو جان اور رب راضی ہو جاتا جے اگر جناب آلہ اے سفید داڑھی والا بابا راضی ہو جاوے میرے حبیب راضی ہو جاندے نے میرے مصطفیٰ دے کلمات نو اے ذرا سماعت کرے آجے اور سیالکوٹ دی دھرتی دے بہن والی ہو اور آج جوان بھی آگے آج بھائی عمر فضان دے یار بھی آگے آج جناب آلہ بابا جی شمس صاحب دے رشتہ دار بھی آگے نے پترانے کتنی سونی بزم سجائی ہے آج اے ہوئی جناب آلہ التجامہ کر رہے ہیں آج اے ہوئی دعوامہ منگ رہے ہیں مولا اس بابے دی اگلا منظرہ آسان فرما دیا جے اے جنت چی آلہ مقام دے دیا جے ہن سنیا جے ذرا اس باب دی کی شان اس مادہ کی مقام اے سنگیوں اے ماما رس جان میں بات عرض کر رہی آما اے رب رس جاندہ جے اے ماں ناراضی ہو جاوے اے خدا ناراض ہو جاندہ جے میرے کریم دی بارگاہ چو خیران لے جایا جے حضور امام الانبیاء نے فرمایا اے غلامہ اے ویڑے چ ماں ہے ویڑے چ بابا ہے وے اد کی سونے ویڑے چ ماں بھی ہے وے ویڑے چ بابا بھی ہے وے میرے قریب نے فرمایا جا پھر اپنے گھر چلا جا ہنے نہ کلمات نو ذرا لطف لے آجے حضور فرمایا جائے اپنے گھر چلا جا جائے اپنے گھر دی دہلیز سے چلا جا جا کے ویکھ لے جے ماں راضی ہے سمجھ لی نمازاں قبول ہو گئی آنے جے باپ راضی ہے سمجھ لی زکاة قبول ہو گئی سمجھ لی خیرات قبول ہو گئی بابا جی اگر دامن چ نمازاں یومن دامن چ قرآن ہوئے دامن چ خیرات ہوئے اگر ماں دا نا فرمان ہوئے نمازاں ضائع ہو جان گیا قرآن دی تلاوت ضائع ہو جائے گی خیرات ضائع ہو جائے گی تسی کہو گے گردیزی صاحب پھر ذرا حدیث دا سہارا لے کے دسی آجے نمازاں کدیاں قبول زکاة کدی قبول خیرات کدی قبول ہونی ہے میرے مصطفیٰ نے فرمایا ہے جدے والدین جدے تے راضی ہو جاندے رب بھی راضی ہو جاندہ ہے حبیب کائنات بھی راضی ہو جاندے نے ہن ذرا سنو دوسرا مقام اج سنی ماں دی شان اج سنی بابے دی شان جدوں ماواں چلے جاندیاں نے میں بڑے بڑے جواناں نو روندیاں ویکھیاں جے بڑے بڑے جواناں نو تڑپدیاں ویکھیاں او لوکوں ماواں ویڑے چ آون اے باپ دا سہارا جناب آلا اے گھر دے اندر ہوے ہر پاسے روشنائیاں نظر آ جاندیاں نے ہر پاسے کرم نظر آ جاندا جے او جس وقت باپ دی میت انہاں کندیاں تھی آ جاندی ہے اے جس وقت جناب آلا باپ دی میت اٹھا کے قبرستان دا رخ کر لیندا وے پھر پتہ لگ جانا وے پھر احساسیت ہو جانی ہے تے میاں صاحب نے جی خوب ترجمانی فرمائی آپ فرماندے نے باپ مرے تے سارے ننگا ہووے اوے سجنو باپ مرے تے سارے ننگا ہووے تے ویر مرے کنڈ خالی اوے ماما باج محمد بخشا تے کون کرے رکھوالی سنو بابا جی ذرا ماں دی شان اج سن باپ دی شان جدو ماں نے بیڑے چو چلے جانا ہے احساسیت ہو جانی ہے اج کوئی پوچھیا جے بھائی عمر فضان کروں آج کوئی پوچھیا جے رانا فرقان صاحب کولوں آج کوئی پوچھیا جے جناب آلہ بھائی فراز کولوں جنہ دا باپ اس کائنات چو چلے گیا ہے کائنات چرانے والوں باپ دنیا تو چلے جاوے لگ رہا زندگی اجڑ گئی ہے لگ رہا جہان اجڑ گیا ہے ذرا اگلے کلمات کا لطف لینا ہے میں دوسری حدیث برکت واسطے پڑھا لگا میرے مصطفیٰ نے فرمایا حضور امام الانبیاء نے فرمایا حضور فرمایا تین بندے ایسے انہی دیر تک موت نہیں آ سکتی انہی دیر تک جناب آلہ موت نہیں آوے گی جتنی دیر تک ذلیل و رسوا نہیں ہو جان عزت خراب نہیں ہو جاوے سونے او پہلا بندہ کون ہے
میرے مصطفیٰ نے فرمایا پہلا بندہ ظلم کرن والا ہے جڑا کسے تے ظلم کر داوے کسے غریب تے ظلم کر داوے کسے یتیم تے ظلم کر داوے میرے حبیب کائنات نے فرمایا اللہ اتنی دیر موت نہیں دے گا جتنی دیر ذلیل و رسوا نہ ہو جاوے اور ذرا دوسرے کلمات نو سماعت کریں آجے میرے مصطفیٰ نے فرمایا ہے دوسرا بندہ ہو جڑا کسی دی عزت دے ڈاکہ مارن والا ہے اور سنو جناب اعلیٰ بابا جی محمد شمس الدین دے اے سالے ثواب دی وزم کی آنے والوں اے برکت ہو جائے گی ایک بھی بندہ رائے راز سے آ گیا بابا جی دی جناب اعلیٰ اے آخرت سودا ہو جانا میں آسانیاں ہو جانیاں نے برکت دا نزول ہو جانے میرے کریم نے فرمایا دوسرا بندہ ہوئے جڑا زنا کرن والا میں انہی دیر تک جناب اعلیٰ موت نہیں آوے گی جنہی دیر تک ذلیل و رسوا نہیں ہو جاوے ہن اگر دل دے اندر درد ہوئے دل چ پیغام ہوئے ہن اس جملے نو سینے چتارے آجے میرے مصطفیٰ نے فرمایا ہے جڑا والدین دا نہ فرمانے جڑا والدین دا بیادب جڑا والدین دا گستاخ ہے اونی دیر تک موت نہیں آ سکتی جتنی دیر تک ذلیل و رسوا نہ ہو جاوے اوہ لوگوں عزتاں انہاں نو ملنی آجے اوہ شاناں انہاں نو ملنی آجے اوہ مقام انہاں نو ملنا وے اے جنہ دی اکھاں بس پیانے کریے نہ بابیاں نو پوچھی آجے جس وقت رات چار پائی تے لیٹ جان دینے اوہ ماما یاد ہی آ جاندیاں آجے اوہ بابا یاد ہی آ جاندا وے کدی انہاں نو کیا جے بابا جی اے پیاڈے بھی دو ترے دے پوترے ہو گئے نے آج پھر بھی اکھاں پیاں وسدیاں نے بابے دے بھی یہ کلمات نے بابا کہے گا جدو چار پائی تے لیٹ جانا جدو پتر اپنی اپنے کمریاں چ چلے جاندے نے اوے لوگوں ماں یاد ہی آ جاندی ہے اوے بابا یاد ہی آ جاندا جے اج زندگی دی اندر فقیر گلی گلی پیغام دے رہی آواں اگر ماں ویڑے چ ہے اگر بابا ویڑے چ ہے اوے سنگیو انہاں دی قدر کر لیا جے انہاں نال پیار کر لیا جے انہاں نال محبت کر لیا جے رب کائنات عزت و جلال دی قسم میرے کریم نے فرمایا جڑا اپنے والدین دوتے مال خرچ کر داوے اوہ سنو سیالکوٹ کی دھرتی دے بہن والی ہو میرے حبیب کائنات نے فرمایا جڑا ماں تے مال خرچ کر دے جڑا بابے تے مال خرچ کر دے اے سونے اے شانہ کی ملویاں نے میرے کریم نے فرمایا ہے اللہ رزق چ بھی برکت عطا کر دیندا ہے اللہ زندگی چ بھی برکت عطا کر دیندا ہے فرمایا جڑا ماں دے اوتے مال خرچ کرے آج لوگ کہتے ہیں میں ابے نو مہینے دا 5000 دینا میں بابا جی اماں نو سوٹ لے کے دینا میں کہا ذرا انہاں لمحات دی طرف بھی غور کرنا ہے اس مقام دی طرف بھی غور و فکر کرنا ہے کہ جس مقام تے پیو نے ساری جوانی اپنی اولاد نو عطا کر دیتی کہ میرے پتران دی تربیت اچھی ہو جائے معیار اچھا ہو جائے سٹیٹس اچھا ہو جائے میں گلی گلی دن رات مسافراں احباب گرامی قدر میں دیکھے ہے انہاں بابیاں نو روندیاں انہاں ماما نو تڑپ دیاں لوگو جس وقت باپ بڑھاپش عالم آ جائے ماں دا بڑھاپ آ جائے کدی ستانا نہیں پراپتی گڈیاں مکان ہر چیز نہ تو قربان کر دیں پھر ویکھی رب عزتاں کے عطا فرما دیتا ہے آج لوگ مکان واسے گڈیاں واسے بنگلیاں واسے ساری ساری زندگی والدین نو چھڑ دیں دینے بیگمہ دی خاطر ماں پیوں نو چھڑ دیں دینے اور میں اکثر ایک جملہ دینا میں کہنا مرد دو بندے جڑا عورت دا بھی حق ادا کر دے ماں دا بھی حق ادا کر دے بیوی ماں نہیں ہو سکتی بیوی ماں نہیں ہو سکتی میرے جملیاں دی تائید کرے آجے فقیر پیغام دے کے اجازت لین لگے میں بات عرض کر رہی ہوں بیوی ماں نہیں ہو سکتی اوہ لوگو ماں بیوی دے مقام تے نہیں آ سکتی پھر کیوں انہاں دا تقابل پیا کرنا ہے غیرت مند بندہ ہوئے جڑا ماں دی عظمت و مقام نو سمجھ آوے بیوی دے حقوق نو ادا کرن والا ہو جاوے تقابل نہیں مقابلے نہیں ماں کا مقام بڑا مقام ہے باپ کا مقام بڑا مقام ہے کبھی حالات خراب بھی ہو جائے نا گھر کے
عورت پگھل جائے پھسل جائے تے اس نوں بڑے عاجزی نال بڑی انکساری نال بڑے دھیمے الفاظ دے نال اپنے کمرے چ بٹھا کے کہنا ہے ایک میں پیغام تینوں دینا پھر اگلی تیری مرضی ہے جو دل کرے گا کر جائیں انہوں پیغام دینا ہے انہوں کہنا ہے اے جڑے میرے بچے نے نا اے میرے پتر نے اے میریاں بیٹیاں نے انہاں نوں تیرے نال بڑا پیار ہے تینوں انہاں نال بڑا پیار ہے جس طرح تو ساری زندگی اپنی انہاں دے نامے لا دیتی ہے نا اے ساری اولاد دی جنت تیرے قدمہ تھلے کاش میرے جملے دی تائید فرماؤ تے گل سمجھ آ جائے گی بڑے دھیمے الفاظ دے نال اپنی زوجہ نو بٹھانا ہے اپنی بیوی نو بٹھانا ہے تے بٹھا کے کہنا ہے تینوں تیرے پتراں نال بھی بڑا پیار ہے تینوں تیریاں بیٹیاں نال بھی بڑا پیار ہے اے انہاں ساریاں دی جنت ہے تیرے قدمہ تھلے حضرات جملہ ضائع نہیں کرنا بڑے دھیمے الفاظ دے نال کہنا ہے پھر جدی میری جدے قدمہ تھلے جنت ہے نا اس ماں دا بھی تینوں حیا کرنا پہنا ہے اس ماں دی بھی تینوں قدر کرنی پانی گے آج جس طرح تو ساری زندگی اپنی اولاد رو عطا کر دیتی ہے انجی میری ماں نے میں نو ساری زندگی عطا کر دیتا سی جس طرح آج میں اپنی ساری زندگی دن رات مشقت پیا کرنا محنت پیا کرنا کہ میرے بچیاں دی تربیت اچھی ہو جائے معیار اچھا ہو جائے تعلیم اچھی ہو جائے انہوں کہنا ہے کملی نہ بن چلی نہ بن جس طرح آج میں اپنی زندگی اپنی اولاد دے نامے لا دیتی ہے ایک وقت ایک ویلا سی کہ جس وقت میرے باپ نے مصریاں دے پیچھے دیہڑیاں لائیاں فیکٹریاں چ کم کی تھے اوور ٹائم لگائے رات جاگ جا کے انہیں اولاد دی خاطر بڑی بڑی محنت کی تھی بڑے بڑے ٹائم لگائے بڑے بڑے اوور کم کی تھے کہ میرے پتران دی تعلیم اچھی ہو جائے میرے پتران دی تربیت اچھی ہو جائے میرے پتران دا معیار اچھا ہو جائے حضرات پھر اس وقت ماں دا سینہ پھٹ نہیں جاوے گا اس وقت باپ دا سینہ پھٹ نہیں جاوے گا کہ جنہاں ساری زندگی منو تے تینوں دیتی ہوئے سارے لمحات منو تے تینوں عطا کیتی ہوئن آج حالات بدل گئے آج معیار بدل گیا آج تعلیم آ گئی آج سٹیٹس آ گیا آج گڈی آ گئی آج مکان اچھا مل گیا تے بندہ کھے بابا جی تیانوں پتہ کوئی نہیں اماں جی تیانوں پتہ کوئی نہیں اس وقت ماں دا سینہ پھٹ جاندے میں بات عرض کر رہے ہیں کہ لوگوں جو کچھ بھی مل دے ماپیاں دی دعا دا صدقہ ہی رب عطا کر دے دانے کدی ماں نو ستانا نہیں کدی بابے نو رلانا نہیں میرے کریم دی بار گئے حضور آقا کریم دا دربار خوبصورت سجیا ہویا ہے غلام مصطفیٰ دی بارگاہ چاہ گیا آکے کہندہ سونا کریم آقا میری ماں بھی بزرگ ہو گئی میرا بابا بھی ضعیف العمر ہو گیا ہے چار پائی تھے آگے نے سونیا بیماری دا عالم ہے بیماری دی حالت ہے حضور میری ماں چار پائی دوتے پخانہ بھی کر دیں دی پیشاب بھی کر دیں دی سونیا میں انہوں دا لباس تبدیل کرنا میں انہوں گسل دینا میں لباس تبدیل کر دینا میں بستر چینج کر دینا حضور ایک وقت سی میں بھی چھوٹا سارا میں بھی پیشاب کر دینا سا پخانہ کر دینا سا میری ماں منو صاف کر دی سی لباس تبدیل کر دینی سی سیال کورچ بیٹھنے والوں جملہ ضائع نہ کرے آجے ماں کا مقام بڑا احساسیت والا مقام ہے بابے کا مقام بڑا احساسیت والا مقام ہے جس وقت نہ قبرستان سے سو جانا ہے نا ادو تیرا ویڑا خالی ہو جانا ہے ادو تیرا ویڑا خالی ہو جانا ہے پچھلے دنوں دے اندر رانا فرقان صاحب دے نال میری ملاقات ہوئی کہنے لگے قبلہ جدو بڑا باپ گیا ویڑا خالی ہو گیا ہے ذمہ داریاں دے پہاڑ سینہ تھی آگے نے بڑے بڑے حالات بدل گئے نے اے لوگوں جس وقت باپ کائنات چلے جاوے پھر احساس ہوئے گا ماں کائنات چلے جاوے پھر احساسیت ہوئے گی میرے کریم دی بارگاہ دی اندر صحابی کہنے لگا سونے ہاں میرا بھی ہو پیشاب صاف کر دے سن لباس عطا کر دے سن آج میں بھی اوہی وقت آ گیا ہے اوہی ویل آ گیا ہے انہوں دا لباس بھی صاف کرنا انہوں نے غسل بھی دینا انہوں دی چار پائی بھی صاف کرنا حضور حق ادا ہو گیا ہے سونے ہاں میں حق ادا کر دیتے کریم میں اپنی ماں دا حق ادا کر دیتے میرے مصطفیٰ دے بڑے خوبصورت کلمات حضور نے فرمایا میرے مصطفیٰ نے فرمایا حضور فرمایا غلام آج ماں تے بھی یہی وقت آ گیا ہے کاش کدی ایک ٹائم سی تیرے تے بھی یہی وقت سی لیکن سن آج ماں تے ایک ٹائم آزمائش والا آ گیا ہے تکلیف والا آ گیا ہے ماں تے مشکل گھڑیاں آ گئی نے تو اپنی ماں دا خیال کرنا ہے لباس تبدیل کرنا ہے بستر صاف کرنا ہے لیکن
تے دل دے اندر تمنا جڑی ہے نا وہ حبیب کائنات جان دے نے، لیکن میرے مصطفیٰ نے سوال فرمایا، حضور فرمایا ذرا دس جس وقت تیرا بچپنا سی کدی بیمار ہویا ہوئے گا، تینوں بخار آگے ہوئے گا، تو بستر تے پیشاب کر دیتا ہوئے گا، لیکن کدی تیری ماں نے اے تمنا نہیں کی تھی، کدی تیرے بابے نے تمنا نہیں کی تھی کہ مولا میرے پتر نو آخری ٹائم موت دے دے، میرے پتر دی پردہ پوشی فرما دے۔ نہیں، ماں مر بھی مر جاندی ہے، اپنا زیور بیچنا پہے تے بیچ دے دیئے، باپ نو پراپتی بیچنی پہے تے بیچ دے دے، لیکن کہندہ ہے کہ کاش میرے پتر نو صحت مل جائے۔ ہاسپٹل دی اندر بندہ رول جاندہ ہے، دوڑ دے اس اولاد دی خاطر۔ میرے کریم نے فرمایا جس وقت تو بیمار ہو گیا، کبھی تیری ماں نے اے تمنا نہیں کی تھی، کبھی تیرے بابے نے اے تمنا نہیں کی تھی کہ جناب اعلیٰ میرے پتر نو مولا پردہ دے دے، لیکن میرے کریم نے فرمایا آج تیرے دل سے خیال ہوندہ ہے مولا میرے باپ ضعیف العمر ہو گیا ہے، بیمار رہندہ ہے، حالت بدل چکی، طبیعت بدل چکی ہے، سونیا میری ماں نو پردہ دے دے، میرے بابے نو پردہ دے دے۔ میرے کریم دی بارگاہ غلام نے ہاتھ بننے کہندہ سونیا دن دے اندر کئی مرتبہ سوچنا، کئی مرتبہ اپنے رب دی بارگاہ عرضی پیش کر کے کہنا کہ مولا میری ماں نو پردہ دے دے، میرے بابے نو پردہ دے دے۔ میرے کریم نے فرمایا غلام پھر کس طرح تو حق ادا کیتا ہے، کس طرح تو حق ادا کیتا ہے؟ سونیا پھر حق کس طرح دا ادا کرنا پوے گا؟ میرے کریم نے فرمایا نواز سے دعا کریا کر، رب ارحمہما کما ربیانی صغیرا، اے نواز سے دعا کریا کر، دعا تو کردہ جاوے گا رب انہاں تے بھی فضل کر دے گا، رب تیرے تے بھی فضل فرما دے گا۔ آخری کلمات ہیں، فقیر پیغام دے رہا ہے، اس پیغام کو درد دل لے کے جائیں۔ ماں دا انتقال، باپ دا انتقال ہو گیا ہے۔ حضرت والدین کی قبر آج لوگ اعتراضات کرتے ہیں کہ یہ ختم کہاں لکھا ہوا ہے؟ ہم کہتے ہیں ہم ختم کی بات نہیں، ہم اصال ثواب کی بات کرتے ہیں۔ مصطفیٰ جان رحمت کے متعدد فرامین موجود ہیں۔ میرے مصطفیٰ جان رحمت اپنے غلام دی قبر تے کھڑے نے، تدفین ہوئی، جنازہ پڑھایا، کریم قبر تے کھڑے ہو گئے۔ میرے مصطفیٰ نے جس وقت قبر دے مقام نو دیکھیا، حضور پریشانی دالم آیا، کریم نے تسبیحات دا ذکر شروع کیتا، ذکر کرتے جا رہے، اللہ دی توحید دا اعلان کرتے جا رہے، رب دی تسبیحات نو بیان کرتے جا رہے۔ راوی لکھ دے کریم طویل ٹائم تک اس قبر تے کھڑے ہو کے تلاوت فرمائی، قرآن پڑھیا، تسبیحات نو بیان کیتا۔ تھوڑی دیر گزری تے حضور مسکرائے، غلامہ نے ہاتھ بن کے عرض کیتی سونیا خیرے آقا آج قبر تے کھڑے ہو کے پہ پڑھ دیو تسبیحات، ذکر نو بیان کیتا ہے۔ میرے مصطفیٰ نے فرمایا غلامو میرے غلام دی کسی عمل دی وجہ تو قبر تنگ ہونا شروع ہوئی، میں رب دا ذکر کرنے دا آغاز کیتا، میں رب دی تسبیحات دا پڑھنے دا آغاز کیتا، رب نے اپنے ذکر دی خاطر میرے غلام دی قبر نو کشادہ فرما چھڑیا، میرے غلام دی قبر نو کشادہ کر دیتا ہے۔ حضرات ذوقار والدین اگر اس کائنات چو چلے گے، اس دنیا تو چلے گے، اولاد دی ذمہ داری اور اولاد دا حق ہے کہ اپنے والدین دیا قبروں دی زیارت کرے، بخشش دیا دعاواں کرے۔ آخری کلمات اور آخری پیغام ہے میرے مصطفیٰ امام الانبیاء، کوئی یہ نہ سمجھے کہ ماں چلے گئی، بابا چلے گیا، بس کل 10واں سالانہ حق ختم ہو گیا ہے۔ حق ختم نہیں ہویا بابا جی، میرے کریم کی بارگاہ میں جو والدین کو حق ملی ہیں وہ حق سنے۔ میرے مصطفیٰ نے فرمایا پہلا حق اولاد دی ذمہ داری ہے، اولاد دا حق ہے کہ والدین دا انتقال ہو گیا ہے۔ جے تسی سبحان اللہ نال اجازت دیو میں 5 حق بیان کر دوں، جاگ دے بیٹھے ہو، والدین دا فرما بردار ہاتھ بلند کر کے، والدین دا فرما بردار ہاتھ بلند کر کے سبحان اللہ۔ اور جڑا والدین ناراض نے نا، ناراض نے، بات اپنی نہیں کر رہا، کسی خطیب کی بات نہیں، نہ خطابت والے جملے دے رہے ہیں۔ بابا جی فقیر ہاتھ بن کے گزارش کر کے جا رہے ہیں، التجا کر کے جا رہے ہیں، جے مان ناراضی نا تے قدمہ چ جا کے لپٹ جائیں، بابا ناراض ہے قدمہ چ لپٹ جائیں۔ رب کائنات دی عزت و جلال دی قسم ہے، ماں راضی ہو جائے، رب راضی ہو جائے، باپ راضی ہو جائے، رب راضی ہو جائے۔ رب کائنات دی عزت و جلال دی قسم ہے، ماں راضی ہو جائے، رب راضی ہو جائے۔ رب کائنات دی عزت و جلال دی قسم ہے، ماں راضی ہو جائے، رب راضی ہو جائے۔
مصطفیٰ راضی ہو جاندے نے۔ اور اگر بندہ نمازہ پڑھ پڑھ کے قرآن دی تلاوت کر کر کے زکاتاں خیراتاں دے دے کے عبادت ریاضت دامن چوے تے ماں دا نا فرمانے باپ دا نا فرمانے نہ نماز قبول ہے، نہ زکات قبول ہے، نہ قرآن دی تلاوت قبول ہے، نہ خیرات قبول ہے۔ تے اگر ماں راضی ہوئے، بابا راضی ہوئے، پھر نماز پڑھ مل پہ جائے گا، پھر قرآن دی تلاوت کر مل پہ جائے گا، پھر زکات تے خیرات تے سخاوت کر مل پہ جائے گا۔ سنو آخری پیغام ہے، میرے کریم نے فرمایا، حضور نے فرمایا، مصطفیٰ نے فرمایا، والدین دے انتقال تو بعد، والدین دے وصال تو بعد اولاد دے اتے 5 ذمہ داریاں نے، اولاد دے اتے 5 حق نے۔ پہلا حق توجہ ہے، پہلا حق سبحان اللہ، ویدان ساؤنڈ سیالکوٹ زندہ باد۔ اے تھوڑی جی دی ذرا والیم تھوڑا جا بڑھایا جی۔ احباب گرامی قدر ایک وری ہاتھ بلند کریو سبحان اللہ دی خیرات۔ جناب نو آخری حدیث سنا کے اجازت لوا جی۔ میرے مصطفیٰ امام الانبیاء حضور امام الانبیاء نال پیار کرنے والوں، آخری کلمات تقریر کو سمیٹنے لگاؤ، ذرا انہا جملیاں دی تائید فرمایا آجے، آج انہا جملیاں نو سینے دے لے کے جایا آجے۔ آج ماں چلے گئی ہے، آج باپ چلے گئے آوے، ہن انہا کلمات نو ذرا سینیاں دے لے لینا آجے۔ کدی جناب اعلیٰ ماں دا بھی انتقال ہو گئی ہے، بابے دا بھی انتقال ہو گیا ہے، انہا سمجھیا جے حق ختم ہو گئی آوے۔ میرے قریب نے فرمایا آج ماں کائنات چلے گئی ہے، آج بابے دا انتقال ہو گیا آوے۔ ہن پہلی ذمہ داری اولاد دی، پہلا حق ایویں اپنے والدین دا نماز جنازہ ادا کرنا وے، اپنے باپ دا نماز جنازہ ادا کرنا وے، اپنی ماں دا نماز جنازہ ادا کرنا وے۔ اے اولاد دی ذمہ داری، اے اولاد دے حق تو بیان فرمایا وے۔ ہن دوسرا پیغام میرے کریم نے فرمایا آج ماں چلے گئی ہے، آج باپ چلے گیا ہے، اور دوسرا حق سنگیوں میں اپنے والدین دے قرضے نو ادا کرنا وے، ماں دے قرضے نو ادا کرنا وے، بابے تے قرضہ آ گیا وے، باپ دا قرضہ ادا کرنا وے۔ اے اولاد دی ذمہ داری ہے، اے اولاد دا حق ہے، اے اولاد دا حق ہے وے۔ باپ تے قرضہ آ گیا وے، ہن اولاد دی ذمہ داری ہے اپنے باپ دا قرضہ بھی ادا کرنا وے۔ اے سونیا اے تیسرا پیغام کیڑا ہے؟ میرے مصطفیٰ نے فرمایا والدین دا وعدہ وفا کرنا وے۔ باپ وعدہ کر گیا وے، ماں وعدہ کر گئی ہے، اس وعدے نو پورا کرنا وے۔ اے اولاد دی ذمہ داری ہے کہ اپنے والدین دا وعدہ وفا کرنا ہے۔ ہن ذرا چوتھا حق سماعت کرے آجے۔ میرے مصطفیٰ نے فرمایا ہے اوے باپ دے رشتہ داراں نال پیار کرنا وے، انہاں چاچیاں نال پیار کرنا وے، انہاں تایاں نال پیار کرنا وے۔ اے غلط دستور بن گیا، اے غلط رویہ بن گیا کہ چاچے شریک ہو جاندے نے، اوے سنگیو تائی شریک ہو جاندے نے۔ اوے نانا میرے کریم دے جناب اعلیٰ فرامین دے مطابق تسی عمل کرتے جایا جے، تسی پیغام نو سینے چ لے جایا جے، پھر ویکھیو خیرات کے جدی ملے گی، اے کرم کجدہ ملے گا۔ اور جناب اعلیٰ اے وجدان ساؤنڈ سیالکوٹ اے جڑی ویڈیو پہ بندی ہے، انہاں دے تھرو میں ایک پیغام دینا چاہنا وا، انہاں چاچیاں نو پیغام، انہاں تایاں نو پیغام، کدی بھتیجیاں دے مال تے نظر نہ رکھی آجے، کدی بھتیجیاں دے پراپتی تے نظر نہ رکھی آجے۔ اگر ویر چلے گئے نے، انہاں بھتیجیاں نال پیار کرنا وے، انہاں بیٹھیاں نال پیار کرنا وے کہ جناب اعلیٰ انہاں دی اندر تینو تیرے ویر دا چہرہ نظری آ جاوے گا، اس پرادیاں وفاواں یاد ہی آ جان گیاں۔ اے جس وقت رویے اچھی ہو جان، اے چاچے بھتیجیاں نو سینے لا لین، اے تائے بھتیجیاں نو سینے لا لین، اے دستور اچھا ہو جاوے گا، گھر دا ماحول اچھا ہو جاوے گا۔ اور میں پیغام دے رہا ہاں، او ویراں نو بھی پیغام جے، او ساتھیاں نو بھی پیغام ہے، اور تسی بھی پیغام لے کے چلے جایا جے۔ بڑی بڑی جناب اعلیٰ مکان بھی رب دے گا، عزتاں بھی رب عطا کرے گا، گڈیاں بھی رب عطا کرے گا۔ اگر تیرے نصیب چویا رب بڑی دولت عطا کرے گا، لیکن کدی ویراں نو رلایا نہ آجے۔ سنگیو ویراں نو بچا لینا، بیٹیاں نو بچا لینا، تیاں دا حق ادا کر دینا وے۔ اور جس وقت والدین اس کائنات چلے جاویں،
اے جناب آلہ اے بیٹیاں بڑی لچن لڑکے بڑیاں شرماندیاں ہوئیاں اپنے والدین دے ویڑے چی آؤندیاں نے کہ دیا ہن دل نہیں کردہ باپ بھی چلے گیا ہے ماں بھی چلے گئی ہے میں کیوں نہ بہنہ دے سلتے جناب آلہ سہارا بن جایا جے آسرا بن جایا جے اپنیاں بہنہ نو سینے لا لیا جے کبھی باپ دی کمی محسوس نہ ہو دیا جے کبھی ماں دی کمی محسوس نہ ہو دیا جے رب کائنات دی قسم انہاں رشتیاں نو بچا لیا جے اوے ویراں نو سینے لا لیا جے نکے ویراں نو سینے لا لیا جے بھائی عمر فیضان صاحب واسطے پیغام بھائی جناب آلہ فرقان واسطے پیغام دے رہا وا اپنے چھوٹے ویراں نو سینے لا لینے اپنے ویراں نو سینے لا لینے اے جناب آلہ اے باپ والا شفقت والا ہاتھ انہاں دے سراں تے رکھ لینا وے انہاں نو پتہ لگ جائے ساڈا باپ نے دنیا تو چلے گیا ہے جناب آلہ اے باپ دا سہارا دے دنیا تو چلے گیا وے لیکن ساڈے ویر ساڈے سراں تے موجود نے اپنے ویراں نال پیغام کرنا وے اپنے ویراں نال محبت کرنی ہے آؤ پھر میں جناب آلہ اپنی بات نو سمیٹدا جاواں میرے مصطفیٰ نے فرمایا حضور فرمایا چوتھا پیغام اے چاچیاں نال بھی پیار تایاں نال بھی پیار خالہ نال بھی پیار پھپھیاں نال بھی پیار مامیاں نال بھی پیار کرنا وے ہن ذرا پنجواں حق سماعت کرے آجے میرے مصطفیٰ نے فرمایا ہے حضور امام الانبیاء نے فرمایا میرے قریب نے فرمایا ہن پنجواں حق جڑا عطا کرن لگا میرے مصطفیٰ دی بارگاہ چوں جڑا خیرات تقسیم کرن لگا میرے مصطفیٰ نے فرمایا ہے اولاد دی ذمہ داری اولاد دا پنجواں حق اے وے اپنے ماپیاں واسطے بخشش دیاں دعاواں کرنیاں نے اپنی ماں واسطے بخشش دیاں دعاواں کرنیاں نے اپنے باپ واسطے بخشش دیاں دعاواں کرنیاں نے کائنات رہنے والوں جس وقت اولاد نیک ہوئے اولاد نمازی ہوئے اولاد قرآن پڑھن والی ہوئے اولاد سخاوت کرن والی ہوئے جس وقت اولاد مسجد چی آ جاندی ہے پیشانی سجدے چ رکھ لیندی ہے اتحیات دی صورت چی آ جاندی ہے ربنا غفر لی والی والدیہ جس وقت کلمات ہی آ جاندے نے میرا کیتا ایمان ہے مسجد بھی پاک لباس بھی پاک جگہ بھی پاک ہے پیشانی جناب آلہ سجدے دی زینت بنی ہوئی ہے اپنے رب دی بارگاہ چ بیٹھا ہویا ہے اور جس وقت خوبصورت کلمات پڑھے گا ربنا غفر لی والی والدیہ ربنا غفر لی والی والدیہ جس وقت کلمات پڑھے گا جس وقت کلمات پڑھے گا میرا کیتا ایمان ہے ماں دا بیڑا بھی پار ہو جانا ہے بابے دا بیڑا بھی پار ہو جانا ہے جڑی اولاد 5 ٹائم مسجد چ آ جاوے پیشانی سجدے چ رکھ لوے اپنے رب دی بارگاہ چ ہاتھ چک لوے مولا میں گناہگار ہاں میں سیاکار ہاں میں بدعمال ہاں لیکن آج یہ ماں قبرستان چلے گئی ہے او بابا قبرستان چلے گیا ہے جنہ میرے تے بڑے احسان فرمائے جنہ بڑیاں شفقتاں فرمائیاں جنہ بڑا پیار کیتا ہے اللہ میں دعا کرنا میری ماں دی بھی بخشش کر دیا جے میرے باپ دی بھی بخشش فرما دیا جے عقیدہ ایمان ہے اتنو پتران نے دعا کرنی ہے رب نے کرم فرما دینا ہے رب نے کرم فرما دینا ہے حضرات والدین ایک عظیم انمول تحفہ ہے کائنات ہر ایک چیز دا نعم البدل ہے اولاد عطا کی تھی چلے گئی اللہ نعم البدل دھوے گا مال ملیا ضائع ہو گیا نقصان ہو گیا خسارہ ہو گیا اللہ نعم البدل دے دوے گا گڈی ملی چلے گئی نعم البدل مل جائے گا مکان ملیا چلے گیا نعم البدل مل جائے گا سنگیو ایک وری ماں چلے گئی واپس لوٹ کے نہیں آئے گی ایک وری باپ چلے گیا واپس لوٹ کے نہیں آئے گا پھر پشتان تو علاوہ کوئی عمل نہیں ہوئے گا پھر دن بھی رونا پوے گا راتاں بھی رونا پہن گیا آج قدر کرو ماں ویڑ ہے
باپ ویڑے چاہے جا کے اگر تے تو والدین دا فرما بردار ہے تیری عظمت نو سلام ہے تیری عظمت نو سلام ہے تے اگر ماں ناراض ہے بابا ناراض ہے اپنے ماں دے قدمہ نہ لپٹ جایا جے اپنے باپ دے قدمہ نہ لپٹ جایا جے جا کے کیا جی امی ابا جی معافی دے دیا جے ایک فقیر آیا سی پیغام دے کے گیا ہے کریم فرماندے نے جدی ماں ناراض ہوئے مصطفیٰ ناراض ہو جاندے نے جدا بابا ناراض ہوئے رب ناراض ہو جاندہ ہے امی میں پیغام محفل چو اے لے کے آیا کہ میرے مصطفیٰ نے فرمایا جدے تے والدین راضی ہو جان او دیتے رب بھی راضی ہو جاندہ ہے رب دا حبیب بھی راضی ہو جاندہ ہے اگر ایک بندہ بھی راہ راستے آ گیا سنگیو میرا ٹیاڈے آنے دا مل پہ جائے گا یہ پیغام ہے یہ محبت والا پیغام ہے کوئی خطابت والے جملے نہیں آج گلی گلی نگر نگر پیغام دے رہے ہیں کہ والدین نو بڑا رلایا جاندہ ہے ستایا جاندہ ہے بڑے حالات بدل گئے بڑے مقام بدل گئے اگر کسی مقام دو تین نقصان بھی ہوندہ ہوئے نا تو پھر بھی والدین دے سامنے نظران جو کالیں رب اپنا کرم فرما دے گا اور حضرت عبداللہ ابن عباس آپ نے اس مقام تک لکھے آپ فرماندے نے اے محفل سجی ہوئی ہے نا کہ جس وقت کسی بزم چو بندہ اٹھے نا اپنا پلو چاڑ دے حضرت عبداللہ ابن عباس اس مقام تک لکھے ہیں آپ فرماندے نے والدین دی بارگاہ چ بیٹھی ہو وہ نا تے جس وقت انہاں دی بارگاہ چ کھڑی ہو وہ اپنا پلو بھی نہیں چاڑنا حضور کیوں فرمایا کہ جس وقت تو پلو چاڑے گا کی پتہ دنال گرد و غبار لگی ہوئے جس وقت تو پلو چاڑے گا وہ گرد و غبار کتے تیرے والدین دے چہرے تے نہ پہ جائے کتے گستاخی والا عمل نہ ہو جائے یہ ہے دین اسلام کہ جس نے ماں کا مقام بتایا ہے بابے کا مقام دیا ہے حضرات ہمارا دین سال میں ایک مرتبہ نہیں ایک دن نہیں کہ مدر ڈے ہے فادر ڈے ہے نہیں ہمارا دین کہتے ہیں دن کو بھی ماں کی خدمت کرو رات کو بھی ماں کی خدمت کرو انہاں تے مال خرچ کرو گے رب زندگی چ بھی برکت دے دے گا رب عزت چ بھی برکت عطا فرما دے گا والدین کے مقام کو سمجھئے حضرت امام حسن پاک ہے علی کا شہزادہ ہے جتنا مقام ہوگا امام حسن پاک کا آپ فرماتے ہیں کہ زندگی میں کبھی بیٹھ کے اپنی ماں کے ساتھ کھانا بھی نہیں کھایا کیوں فرماتے ہیں اس لیے اپنی ماں کے ساتھ بیٹھ کے کھانا نہیں کھایا کہ کہیں میں وہ لقمہ اٹھا کے جلدی سے منہ میں نہ ڈال لوں پتہ نہیں اس لقمے پہ میری ماں کی نظر پڑی ہو اور میری ماں اس لقموں کو کھانا چاہے کہیں میں اس گستاخی کے زمر میں بھی نہ آ جاؤں کہ ہمارے اکابرین ہمارے بزرگان دین حضور کے صحابہ حضور کی اہل بیت نے یہ سارے مقام اور رتبوں کو بیان کر کے اور عمل کر کے منو اور تیانو دسے ہے کہ لوگوں زندگی دا نتیجہ اور رزلٹ دیکھے جا رہے ہیں ماں راضی ہو جائے رب راضی ہو جاندہ ہے ماں ناراض ہو جائے رب ناراض ہو جاندہ ہے اگو اپنے اپنے مقدر دے نصیب دی گھل لے کوئی سن کے بھی سیدھے رسے تناوے کوئی زور نہیں لیکن بابا جی قبر چ جا کے پتہ لگنا ہے آج دنیا دے تھوڑے جن نقصان نو برداشت کر لیں ماں نو ناراض نہ کریں بابے نو ناراض نہ کرے آجے انشاءاللہ جنہ دے والدین راضی ہو گئے خیر و برکات ہو جان گیاں اے دیکھ لو اگر والدین ناراض ہو جان تے بیڑا پار نہیں ہوئے گا تے جے مصطفیٰ ناراض ہو گئے یہ مقام ہے ادب کا مقام ہے سنگیو کسے مقام تے ادب دا مقام نہیں چھڑنا حضور نال پیار کرنا ہے حضور دے صحابہ نال پیار کرنا ہے مصطفیٰ دی اہل بیت نال پیار کرنا ہے والدین دے اتے مال خرچ کرنا ہے ادب والے مقام دے اتے آ جانا ہے انشاءاللہ پھر دیکھنا کس طرح خیر و برکات ہو جان گیاں اللہ خالق کائنات دی بارگاہ دعا ہے اللہ کریم بھائی عمر فیضان صاحب بھائی فراز صاحب بھائی رانا فرقان صاحب اللہ انہاں نوجوانہ دے والد گرامی دی کامل بخشش عطا فرمائے انہاں ویرہ جتنا ایک خرچہ کیتا انتظام و اہتمام کیتا اج دی محفل دا صدقہ اللہ انہاں دے والد گرامی دی کامل بخشش عطا فرمائے دوروں نزدیک تو مجھ فقیر سمیت جتنے احباب آئے جنہاں دے میرے سمیت والدین حیات نے اللہ انہاں نو لمبی صحت والی تندرست والی زندگی عطا فرمائے اپنے والدین دی قدر احترام محبت کرنے دی مالک توفیق عطا فرمائے جنہاں دے والدین کائنات چو چلے گئے اللہ انہاں دیاں قبر و آخرت دی منازل دے اندر آسانیاں پیدا فرمائے کریم دی نلین دا صدقہ اگر کوئی دوران گفتگو کی ایسا جملہ سرد ہویا اللہ اپنی کریمی رحیمی دا صدقہ معافی عطا فرمائے آمین وما علیہ الا ماشاءاللہ بڑا خوبصورت بیان کی تانات خانی ہوئی لفظ قضا پڑھیا گیا قضا لفظ قضا ہے کی قضا فرض ہے
فرضیت لازم کر رہا ہے، حکم ہے اللہ پاک دا کہ ہن تھوڑا جا سمجھان دی کوشش کراں۔ اللہ تبارک و تعالیٰ جو نماز فرض کردہ ہے نا تے فرماندہ کتابم، نماز فرض ہے۔ جدوں روزے فرض کردہ ہے تے کہندہ ہے یا ایھا الذین کتبہ، ٹھیک ہے، کتبہ کتابم قضا، انہاں دا روٹ ورڈ ایک کوئی ہے۔ اگر قتل ہو جائے تو پھر قصاص لینا فرض ہے۔ جننے لفظ میں پڑھے نے سارے فرض نے، لیکن 3 فرض بیان کرن تو بعد اللہ پاک فرماندا ہے اگر قتل ہو گیا ہے تسی نہیں قصاص لے سکتے، معافی دے دیو، پیسے لے لو، معافی ہے، اللہ واسطے معاف کر دیو۔ نماز نہیں پڑھ سکے ایسا مطلب یعنی کہ پڑھنی نہیں پڑھ سکے، قضا ہو گئی ہے پھر پڑھ لو۔ روزے نے نہیں رکھ سکے، بیمار ہو، مطلب بتاؤ فدیہ دے دیو، لیکن قضا جدو آ جائے تو پھر معافی نہیں ہے۔ 1.5 گھنٹے دا یا ادھے گھنٹے دا بیان دی جان میں تانوں سمجھان لگا ماں، کسے مولوی، کسے امام، کسے مفتی دے وچ جرت نہیں کہ وہ کہے کہ فلاں بندہ قضاء الہی نہ مرن لگا سی بچ گیا۔ جدو قضا آئیے وے پھر معافی نہیں ہے، جدو والدین دا حکم آئیے وے تو پھر معافی نہیں ہے، پھر لازم ہے کہ انہاں دا حکم منو شریعت دے اندر۔ اللہ تبارک و تعالیٰ میں نور تانوں سب عمل دی توفیق نصیب فرمائے، آمین۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد بارک سلم صلی علیہ۔ اللہم انا تؤتی الملک من تشاء و تنزل الملک ممن تشاء و تعز من تشاء و تذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر۔ یا پاک پروردگار عالم، جو پاک کلام پڑھا گیا، واضح نصیحت ہوئی، ایک قرآن مجید کا ثواب اور عطا کیتا گیا، میرے مالک اپنی بارگاہ شرف قبولیت عطا فرما۔ اللہم اغفر لی ولی والدینا ولی مشائخنا ولی احبابنا ولی اساتذینا جمیع المؤمنین والمؤمنات والمسلمین والمسلمات۔ ربنا اغفر لی ولی والدی ولی المؤمنین یوم یقوم الحساب۔ یا اللہ پاک، جو بھی واضح نصیحت ہوئی، آن والے آئے اور لنگر دا اہتمام کیتا گیا، جو کچھ بھی یا اللہ حاضرین دی حاضری، کسی نے واضح نصیحت سن کے سبحان اللہ کیا، الحمدللہ کیا، رسول پاک صلی اللہ علیہ وسلم کے نام دا نعرہ لگایا، ثنا خوانی ہوئی، یا اللہ پاک سارا دا سارا تیری بارگاہ پیش کرنے کو قبول منظور فرما۔ یا اللہ شرف قبولیت فرما کے اپنے فضل، اپنے کرم، اپنی مہربانی نال جڑا تسی ثواب عطا فرمایا، رسول اکرم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ پیش کرنے کو قبول منظور فرما۔ آپ دے والدین کریمین، صاحبزادے صاحبزادیاں، نواسے نواسیاں، عزیز و قربا، رشتہ دار تمام نو پیش کیتا قبول منظور فرما۔ پینتن پاک حق چاریار نے پیش کیتا قبول منظور فرماؤ۔ تمام صحابہ کرام، صحابیات، تابعین، تابعات، غوث، کتب ابدال، تمام سلاسل دے اولیاء و عظام نے پیش کیتا قبول منظور فرماؤ۔ یا اللہ شیخ عبدالقادر جیلانی رحمۃ اللہ تعالی علیہ، معین الدین چشتی اجمیری رحمۃ اللہ تعالی علیہ، شیخ شہاب الدین سہروردی رحمۃ اللہ تعالی علیہ، بہاول شاہ نقشبند رحمۃ اللہ علیہ پیش کیتا قبول منظور فرماؤ۔ یا اللہ تمام سلاسل دے اولیاء و عظام نے پیش کیتا قبول منظور فرماؤ۔ خصوص بالخصوص یا اللہ حاجی خدا بخش صاحب اور انہوں دی اہلیہ اور انہوں دے بیٹے شمس الدین صاحب نے پیش کیتا قبول منظور فرماؤ۔ یا اللہ انہوں دے بچیاں نو اتفاق اتحاد نصیب فرما۔ یا اللہ ساڈے اور ساڈے والدین دے صغیرہ کبیرہ گناہ دی معافی عطا فرما۔ یا اللہ جنہاں دے والدین زندہ نے انہوں ادب و احترام دی دولت نصیب فرما۔ وَأُفَوِّضُ أَمُورَنَا إِلَى اللَّهِ إِنَّ اللَّهَ بَصِيرٌ بِالْعِبَادِ۔ جب دمیں واپسی ہو یا اللہ تو لب پہ لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔